صدیق عمر عثمان علی تے ساڈے حامی چارے یار تھی سن اسی قہر دی گرمی وچ محشر دے ایڈو جلوہ گر سرکار تھی سن جدا عقیدہ ہے جنہ قیامت والے دی رودا کھڑا ہو سے نہ رشتہ دار آمنے نہ قوم دے بندے آمنے نہ علاقے دے بندے آمنے قبر چاونے آمنے دلال امت غم خار حسنین دا نانا زہرا دا بابا اے لوگو جنہیں قبر چوننے حسنین دا نانا تیرا میرا وارث بنوانا سبحان اللہ تکبیر علماء حق اہل سنت نبی آسرہ حق چاکہ کو سبحان اللہ یار کیا صدا آسرت عقیدت اعتقاد پاک نبی نال محبت رکھنے والے ہو وہ لوگو قبر دا آسرہ کونے آمن دلالے امت دا غم خارے حسنین دا نانائے ایک باری حق چاکہ کو سبحان اللہ ساتو آسرہ مٹھے مدنی تے ساڑے اتے بھی کرم ہزار تھسل صدیق عمر عثمان علی تے ساڑے حامی چارے یار تھسل اسی قہر دی گرمی وچ محشر دے ایڈو جلوہ گر سرکار تھسن جدے احمد سیرے گاندے ہیں ادھے لب گھلسن بیڑے پار سبحان اللہ یہ آکھنے اے بھی میڈائے اے بھی میڈائے اے بھی میڈائے اے بھی میڈائے جڑے میرے پاک نبی نے آکھنے امتیوں نہ رہو بابیوں تو سب بولو تے نہ بولو جڑے نبی نال محبت رکھنے والے ہو تیری میری مجد تیار ہونی ہے آمن دلال ساری مجد دوارے سوڑا ہے مرونی نے چار کنٹھا ڈلنا اے لوگا کو چھوڑو نبی نال پیار کرو نبی نال محبت رکھو جڑے تیری میری مجد تیار ہونی ہے یہ مجد دی جو آواز آنی پئی ہوئے اے پاد سبا ون مدنی کو آکھے کہ آج بئی طرفے شرط یادا دو چادر ہن گل کفنی ہے تے منہ کفنی ہے چھپائی آما تے نہیں جرم گناہ چاکر سبحان اللہ محبت رکھنے والے ہو نبی دن پیار رکھنے والے ہو اور جے کو قبر دے بچو یہ آوانا دی پئی ہوئے سونے میرا کوئی وارث نہیں کوئی تعلق دار نہیں ہکو وارث ہے قبر دا وارث آمن دلالے امت غم خارے حسنین دلانا ہے سہرا دا بابا ہے اور لوگو جڑے قبر دے وچ پہنچ ویسے نہ پھراما آوڑی یہ کچھ آر تیرا نظر پیان لو سی کہ فرشتے پوچھن مر کے آئے ہی کی میں آئے ہی آتے کوئی آسرا نہیں ہکو آمن دلال دا آسرا نعرہ تکبیر نعرہ رسالہ علماء حق اہل سنت قبلہ جان صاحب سٹیج تے تشریف حج آکے گو سبحان اللہ یار تے ایہو عقیدت اعتقاد مجد جو بابا گھن میرے وال توجہ رکھنے میرا حق دکھامنا کہ مجد جو ایہا سرفراز دائیوے تھی بڑے دکھتا مسل سستی کی تھی ساڑا حق بولنا دو سبحان اللہ کنہیں کو ووٹ دیتے میں انہیں دے کام ہے جاگ نہیں جاگ دے تو سدائی سے پریشان پہ تو گندہ مسل سستی کریں گے ساکو دائی میں رہتے ہو زور دا کر سبحان اللہ اور پاک نبی نال محبت رکھنے والے ہو حسنین دے نانے نال تعلق رکھنے والے ہو یہ تیری میری مجد جو آواز آندھی پیو سی اے پاد سبا ون مدنی کو آکھے تے اج بئی طرح صبح دیادا رو چادر ہن گل کفنی ہے تے منہ کفنی ہے ڈھلو گیاما تے نہیں جرم گناہ میں کو ٹرن دے دے تے پر مجد لا شچویاں دا چھڑ نوکر جگ دیا رشتیاں کو بس تیری آس بچائیے سبحان اللہ تے اچھا کہ سبحان اللہ نبی نال رکھن والے ہو نبی نال پیار رکھن والے ہو اے سونیا ساڈی ہور آس کوئی نہیں ہک آس ہے جڑے آمن دلال دیا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ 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 دنیا دے کلام سن دیو بڑے واہ واہ کریں دے اللہ کا کلام سنو کیڑا بندہ قرآن تے بولنے والا ایک ارشد ندیم میاں چلو دا ایک تیر سکتے لکھا انعام دیتے نے کاری ابو بکر 52 ملکہ جو قرآن فتح کر کے بولنے والا نہیں واہ سبحان اللہ میرا وارث نہیں
देखा केड़ा बंदा कुरान ते बोल दे ओए आयत पढ़ा जेड़ा कारी अबू बकर 52 मुल्क च पढ़ गया हाय हाय सुभान अल्लाह अल्लाह फरमाए बिस्मिल्लाहिर रहमानिर रहीम सुभान अल्लाह सब्बिह इस्म रब्बिकल आला वल्लज़ी खलक फसव्वा वल्लज़ी قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء إنه يعلم الجهر وما يخفى سبحان الله ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى اللہ اللہ واہ واہ سبحان اللہ یار قرآن تے جنا دل ٹھنڈا ہو گیا سبحان اللہ آپ کیوں نہ قرآن سنیے کیوں نہ قرآن تے دل ٹھنڈے ہوئے اے قرآن نبی دی زبان ہے رب دا کلام ہے تے پڑھن والا محمد مصطفی ہے تے مومن دے دل ٹھنڈے ہوں گے میں نہیں یاد اللہ دا قرآن تے بسم اللہ الرحمن الرحیم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت واہ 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 سن کے دل ٹھنڈا ہو سبحان اللہ واہ مفتی صاحب واہ میں حالی تقریر شروع کرنا آج خادم صاحب والی تقریر ہی میں کرنا واہ واہ قرآن کیا دے اللہ فرمائے والذی یصورکم فی الارحام کیف یشاء واہ والذی وہ ذات ہے جیڑی تصویراں بنیندی ہے فی الارحام ماں دے پیٹ دے اندر کیف یشاء جی میں مرضی جی میں اور رحم عربی چاہتے ہیں پیٹ ارحام دی جمع جیڑے ماں دے پیٹ تصویر رب بنیں گے اور پڑھے لکھے لوگ دل تڑا میں بھی ٹھنڈا کرنے تو سامنے نظر بنے دیا جیڑے دنیا دا بندہ تصویر بنے دے وہ اپنی تصویر کو 4 چیزاں تو بچیں دے پہلا آگ تو بچیں دے دوسرا پانی تو بچیں دے تیسرا ہوا تو بچیں دے چوتھا مٹی تو بچیں دے جو مٹی کئی تصویریں کھا گئی بے شک تصویر نظر نہیں آندی والد دی تصویر رکھا ہے تصویر نظر نہیں آندی سجنہ دے تصویر رکھا ہے تصویر نظر نہیں آندی اور گھر ٹپ دے حویلی خالی نظر آندی کفیت چینج ہو ویندی خواجہ غلام فرید ملت بادشاہ دے اچیاں لمبیاں لال کھجورا تے پتر جنہاں دے ساوے جس دم نال فرید ساڈی تے او دم ہی نظر نہ آوے تے گلیاں سن ویران وکھی جنگ تے ویڑھا وڈ وڈ کھاوے غلام فریدا او تے کی بسنا جی یار ہی نظر واہ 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 فرید واہ نظر نہیں آندے پے بندہ روندا بیٹھے دل دی کفیت چینج ہو بابا ناراض نہ ہوئے ساڈا منظر کیا ہے جنازہ پڑھتے تے 40 صف لگتی ہے لیکن میت کو چاون والے بندے کہہ نہیں سبحان اللہ ناراض نہ تھی جنازہ پڑھتے ہیں تو بھائی عظمت اللہ صاحب سلیم اللہ صاحب کیا دن 40 صف لگی ہے جڑے میت جب دی 8 بندے کہہ نہیں ہوندے میں کہ مرن تو بعد جڑا تے کو کم تھا نہیں رہ سکدا ایدے نال یاراں لئی او نبی نال پیار نہ کر جڑا مرن تو بعد قبر دے بارے سے حسد دے سبحان اللہ بے شک اور مرن والا کیا کرے کہ بلب کفن تھیندا پیو تے چتھارو کھول دارا بنی کھڑے لیکن ہاتھ نہیں لیندے مت کپڑے میلے تھین میں کہ جڑا تیری خاطر سوٹ میلا نہیں کر سکدا ایدے کول وفا ہی ہوئے آ نبی دا ذکر کر آمن دلال دا ذکر کر امت غم خان دا ذکر کر حسنین دے نانا دا ذکر کر جڑے
فرشتے پوچھے ما کنت تقولو فی حق ھذا الرجل ای سونے دے بارے کیا جان نہیں اتے مر کے آئے ہو میں اس دلربا کے واسطے میں نے مرنا قبول کیا نبی کے لیے میری زندگی نبی کے لیے میرا کھانا نبی کے لیے ہم آئے یہاں نبی کے لیے کل اٹھیں گے وہاں واہ واہ سبحان اللہ بے شک سبحان اسام دلال واسطے امت غمخار واسطے آئے حسنین دلانا واسطے آئے اور کچھ لوگ قبلہ عقیدت دی ترجمانی کر کچھ لوگ آدھے قبر سے نبی نہیں آدھے اتھوں کھڑکی کھل دی بندہ دہتا ہے ول بندہ پہچان کریں گے ہونا اللہ دی قسم کر کے آدھا عقیدت دی داد ہوئے بندہ بولے سوکہ قبر سے قبلہ عقیدہ کا معاملہ ہے ہونا بندہ مرے پاکستان بندہ مرے ایران بندہ مرے دنیا تے کوئی کونے نبی ہے مدینے بندہ ہے گنہگار کھڑکی کھلی ہے تے ای نبی کو پہچان کی دے کہ نبی دا کلمہ پڑھی نہیں جاندا نبی بچے نہ بولے دا سبحان اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ خادم حسین دی میرے استاد سبحان اللہ انہوں نے ابھی داؤد انہوں کو پڑھتے رہے اور پاک نبی نال محبت رکھن والے حسنین دے نانے نال تعلق رکھن والے عقیدے دی گل ہے کہ بندے آدن قبر چ نبی نہیں آندے اتھوں کھڑکی کھلدی بندہ ستا پہ کوٹ سلطان ہے بندہ ہے گنہگار نبی ہے مدینے بندے نبی دی پہچان کیتی ہے کہ نہیں کیتی اے بندے دی آنکھ اتنی دے دے جے نبی دا کلمہ پڑھی نبی نہیں دیکھ سکتا واہ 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 سبحان اللہ تین چیز عقیدے تے بندے نہیں بولے جی عقیدے تے بندے نہیں بولے اور میں حدیث تے قرآن نال بندہ بولے اور قبر کتنے سوال تھی بولو سبحان اللہ ماشاءاللہ قبر کتنے سوال جڑے بابے ہو تو ستون بولے تے نیڑے لگا تو ست پکاؤ سوال جوان تالی جوان ہوتے ہیں بولے تے ٹائم نیڑے تو ست سوال پکاؤ اگلے رات بابا ہی سارے دن آنکھ نہیں کھلدی اگے بابے اٹھتے ہیں فجر ویلے تے نماز تہجد ویلے ہن بابا 9 بجے اٹھدا بابے کو آکھ نیندر آ گئی اور جاگو نہ بولو زور تو سبحان اللہ اور کیا قبر کتنے سوال ہیں من ربو کا تیرے رب ما دینو کا تیرے دین ما کنت تقول فی حق ھذا الرجل عقیدہ میں نے بھی میں ہم مدرس بندہ پڑھا کے بالوں کو سمجھنے عربی اشارے علماء بیٹھے جیڑا قریب واسطے اشارہ آوے عربی والے آدن ھذا جیڑا درمیان واسطے آوے اودے واسطے عربی والے دن ذالک جیڑا دور ہوئے اون دے واسطے یا جی میں تواڈی ساری بولی اشارے کیویں کرن جڑی چیز نیڑے پہ اساں تو اے جڑی دور ہوئے اساں تو او عربی علی میں نیڑے دی چیز دا اشارہ کرن نا والا ادن ھذا دور پئی ہوئے تے یا درمیان چھومن دا ادن ذالکا ہن میں عبارت پڑھساں تو کچھ چاسا سی جی سبحان اللہ ان نبی پڑھتے ہیں نبی دا فرمان فرشتے کیا دن ما کنت تقولو فی حق ھذا الرجل ان چاسا ہونا یا سبحان اللہ ہن وال میں پڑھ سکے بندہ نہ بولے ما کنت تقولو فی حق ھذا الرجل اے جڑی سامنے چہرہ دے دردا بئی دے بارے کیا جانا ہن کیڑا بندہ نہ میرا حق کھا ونجے او والے بندہ کیا دے اڈے ای صورت کو میں جانا کھا کے جانے سچ آکھا کے رب دی میں شان آکھا کہ شان تو شان سے بے شک خدا نے زمان دی زبان چاہتے اس نے اقرا تو دیکھا تھا جبریل نے ہم تو غار ہرا دیکھتے رہے آجا غلام فرید دی زبان چاہتے آجا خلقت کو دے دی گول ہے ہر دم فرید دے گول سبحان اللہ قریب ہے کہ نہیں دنیا دا مصور ہن لمبی گال لتھی وجے تصویر بنے دے چار چیزاں تو بچے دے آگ پانی مٹی ہوا اے دنیا دا مصور جڑا مصور حقیقی تصویر بنے دے وہی نہ چار چیزاں نال تصویر بنے دے
ڈوڑے تے پیسے دے تو میرے کو مشین ہے اور یہ سمجھنا ہوتے صاحب پڑھتے ہیں ڈوڑے ماشاءاللہ ماشاءاللہ میں جی انہیں کیا کرنا آخر نبی نے محبت رکھنے والے حسنین دنیانے میں تعلق رکھنے والے زہرا دے بابا رکھنے والے جیڑی گال تے تو سن دیو کیا کروں پکام نہیں پاؤں بھاری حساب تھی میں توڑے تو تھی دے ہو سن نا حساب نے تو وہ تو بولو نا یہ حساب گھننے نہ گھننے مریم نواز تو گھنی کھڑی بندہ آکے بھی ہوگے مفتی صاحب ہون اپنے مردے قبر گستان دفنوں نہ دفنوں میں کہ کیوں آکے اتے تو مریم لگی کھڑی ہے میں کہ چلو جیندے نہیں ڈٹھے کے مونے تے دے بولو ستی قوم دا پیسہ فوٹو لوا کے کیڑا کام کی دی کھڑے ہو غردارے کو تو سب ووٹ دیتے نا آج کیا حالت بن گئی ہے آج نبی دے حبدارہ کو ووٹ دے میں تبل عمر فاروق دے پچھ دے وجن کیڑا بکھا ستا آج خدا دی قسم کر کے آدھا تیرا مزاج ہی چین تھی گئے تے کوئی گل ہی سمجھ نہیں آندہ لیکن ہوں میں گل مختصر پہ کرنا جگن اے مصور حقیقی تصویر بنے دے چار چیزاں نال اپنی تصویر بنے دے آگ پانی مٹی ہوا دا مجموعہ انسان بھائی عظمت اللہ جدن اے مصور تصویر دنیا والا بنے دے موبائل دے نال موبائل نال بنے دا پہ کیمرے نال بنے دا پہ روشنی ہوے چمک ہوے سنیک لگی ہوے نوجوان جان دینا سنیک لگی ہوے چمک ہوے اتنا تصویر سونی بن دی ہے جدن او تصویراں بنے دے ماں دے پیٹ دے نہ چمکے نہ تھمکے نہ لائٹے ول تصویر کیڑی بنی ہے ہن جیڑا بندہ نہ بولے پہلی تصویر بنی ہے قبلہ پاک محمد مصطفیٰ دی جڑی تصویر ہے جڑی تصویر دے بارے حسان بن ثابت آدے واحسن منکا لم تر قد عینی واجمل منکا لم تلد النساء خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاء سبحان اللہ عاشق بندہ بولے عاشق بندہ بولے نعرہ تکبیر اللہ اکبر یا رسول خدا جو مومن کو دور آندن کر کی اکھیوں تو دور آندن اجاؤ عارف گھر نہیں پوچھتے نہ تو پہلے حضور آندن سبحان اللہ جیڑے تیری میری بنن دی باری ہے یہ اللہ فرمائے کیف یشاء جی میں اپنی مرضی نال بنائی ہے تے صحابی آدے حسان بن ثابت جیڑے تیرے میں نبی دی باری ہے کہ کما تشاء جی بے سبحان اللہ جیڑے مولا ماں بیٹھے ہو بولو نا تیری میری باری ہے یہ تھا کہ کیف یشاء میں اپنی مرضی نال بنائیں کہیں کوئی کالا بنائیں کہیں کوئی گدرا بنائیں کہیں دی قد چھوٹی رکھی میری بنی ہوئی شاید اعتراض نہ کری جو بناون والا میں جی کہیں کو سونا بنائیں کہیں کو کالا بنائیں میری مرضی ہے فرمایا اللہ اپنی مرضی نال بنائیں جڑے تیرے میں نبی دی باری ہے آمن دلال دی باری ہے امت غمخات دی باری ہے حسنین دے نانا دی باری ہے زہرا دے بابا دی باری ہے تیرے میں نبی دی تصویر جی میں بنی ہے اور کیڑا بندہ نہ بولے فرمایا کما تشاء جی میں تو اکثر چہرہ بتوہا ہو سینہ علم نشرہ ہو ماذا بکادل لگا ہویا مقدون ختنہ تھیا ہویا قبل مکہولا سرما لگا ہویا ہوئے جی میں تیرے من نبی کنات دے آئے اللہ فرمائے جی میں محبوب آندہ ویسی آہ میں رب پڑے دا اور ٹائم نہیں اور پاک نبی رہا میں اپنے موضوع دی طرف آما بھائی نے حکم لیتا ہے تقریر میری اتھاری حسین دا ذکر کرنا ہے جو اے تصویر جڑی بنی ہے حسین اللہ نے جڑی گل کرنا محمد تو ود کے نا آتے تصویر کوئی نہیں حسن تے حسین دی تصویر بنا لگی ہے فرشتے عرض کرنے مالکہ کیڑی تصویر بناونی ہے فرمایا کنات جو محمد تو ود تصویر کوئی نہیں فرمایا انہیں دی شکل انہیں بنا لو ترنت پتہ لگے محمد آدھا پائے سبحان اللہ ماشاءاللہ پتہ لگے محمد آدھا پائے انہیں دے شکل انہیں بناؤ کہ تو ہے ترنت محمد تو ود اور کیڑے بندہ درد والا ہوئے کون حسین کائنات دے وچ او نبیوں دی تصویر دا نام حسین حسین شروع کیا کریں نا میں اپنا موضوع کٹھا کر دیتا ہے حد جا کے کو سبحان اللہ کائنات دے وچ او نبیوں
دی تصویر دا نام حسین تے جائے کفر دا سینہ چیر دیتے اون تیر دا نام حسین یدید تحریک مدی دل دل وچ تعدیل دا نام حسین سمجھونا فخر کرو سدے پیر دا نام حسین حسین اچھا کہ سبحان اللہ اسا سنی حسین ساڈا پیر اچھا کہ اسا سنی حسین اچھا کہ پچھلے کیمرہ گھما پتہ لگ جائے اسا سنی حسین ساڈا پیر اسا سنی حسین ساڈا پیر ساری دنیا حسین دی جاگیر بی بی زہرا کے جائے لبنان نے چسائے چلا نوریہ چلایا چوڑے عرش حسین دلاتے بول بزر رسول اللہ بی بی زہرا کے جائے لبنان نے چسائے چلا نوریہ چلایا چوڑے عرش تو آئے کیڑا وقت حسین تو آمیر آگے کیڑا وقت حسین تو میرے کیڑا وقت کے حسین تو امیر اسا سنی حسین ساڈا اچھا کے اسا سنی حسین ساڈا ساڈا مرید حق لے رکھے جڑا پیر دا مرید ہم جاگا کھے اسا سنی حسین ساڈا پیر والد گرامی قبلہ مفتی ملازم حسین سیدی صاحب رحمت اللہ علیہ دے خطاب سن کر آئے سارا ساڑے نال بھی محبت کرو کون حسین کہ قبلہ اے جھا صبر بطول دے لال کی اے جھا صبر بطول دے لال کی تے دے صبر تے جگ حیران تھیا چھوڑ مدینہ نانے دا تے بن کربل وچ مہمان تھیا مسلح دے کھو تو کوہا چھوڑن اے جو صابران دا سلطان تھیا پردیس جو ہا کہیں نہیں آکھیا تیرے اکبر دا سبحان اللہ سبحان اللہ کئی جوان سوانے پہنے توڑے ذوق واسطے ول پہ پڑھنا حسین دے نال محبت رکھنے والے اے جا صبر بطول دے لال کیتا تے دے صبر تے جگ حیران تھیا چھوڑ مدینہ نانے دا تے بن کربل وچ مہمان تھیا مسئلہ دیکھو تو کوہا چھوڑن اے جو صابران دا سلطان تھیا پردیس جو ہا کہیں نہیں آکھیا تیرے اکبر دا حسین جدمت حق جاگے اٹھائی جوان سوا کے زور دا کو سبحان اللہ کون حسین قبلہ تو سمیں نہیں بول سکے تیری میری نماز چک گئی ہے حسین کون ہے ہی میں کوئی نماز نہیں پڑھ سکتا پھر آئے کوئی نماز ادا نہیں کر سکتا حسین دی عظمت کو سلام کرنا ہے اکھاں دے وچوں آنسو آون والا قبلہ میری سجدہ فرمیندی ہے اے آنسو زمین تے نہیں ڈھاندے پئے کپڑے تے نہیں ڈھاندے پئے اے سجدہ فرمیندے آنسو تولے کٹھے دیندے پئے قیامت والے دی اللہ فرمیتی اکبر دا بدلہ منگو اصغر دا بدلہ منگو اون دا بدلہ منگو محمد دا بدلہ منگو غادی جاگ دا یار غادی دا بدلہ منگو اے مطلب منگو اے اکثر سب بدلے نہیں منگدے یہ صدقے نانے دی گناہگار امت کو معافی عطا کرو اے گھرانہ تیرے واسطے معافی منگدا پائے اے او گھرانہ ہے قبلہ حق جاگ کرو سبحان اللہ یہ گھرانے دی کیا ہے انہیں کوئی نماز نہیں پڑھ سکتا تے جی میں پڑھیے پھر آئے شبیر پڑھی وچ تیران دے تے رسیاں وچ آن بیمائے تے شبیر تو بٹھ کے پھیر دی سجدے دی مشکل جائے بہو آنکھے تھی تے اٹھ دی کن تے دیتے سجدے آن دی ماں کئی جوان سوان دے دل دی ترجمانی تھی دی پئیے انہیں دے گھرانے دی گال کرنی ہے کہ بلا تیری بھی تھی ہے میری بھی تھی ہے کہ بلا تھی نال پیار کریں دے ہو لیکن پوت جمعے مٹھائیاں تقسیم کریں دے ہو تھی جم پوے مکھے دے
متھے وٹ پے ویندا اے دھی نال پیار کیتا کرو نبی فرمائے جڑا دھی نال پیار کرے قیامت والے دن محمد دے کٹھے ہو سی اسا بہن کو عیداں ہی نہیں پہنچایا اسا دھیاں کو عیداں ہی نہیں رہندے بھراواں نال ساڈے کلام کوئی نہیں لوکاں کو لنگر کھڑے کھویندے پر نہ بہن نال بولیندے نہ بھراواں نال بولیندے ساڈا تعلق کیا ہے تے دھیاں کیڑی دعا منگدن شالا پیو دا سایہ قائم رہے تے ہر تھی دینے دعائے رہے بخر سلامت پہ کیاں با تے شالا کوئی تکلیف نہ آوے تے بھیڑا تو ماں پھراما دا تے رہے قبر تونی ہمرائے اے گھر دی رونق مدویں دی جڑے ٹر ویندا پیو لنگر پکے سو پے پر پیو جی شفقت نہیں ملدی ماں باپ جا محبت نہیں ملدا ماں باپ جی چٹی داڑھی والے بابے ڈٹھن جڑے والدین نے شفقت یاد آندن محبت یاد آندن رو پونے اج اوہے بندے گالی کرن جڑے سارے نال چھکے نظر وچ گالی کرن اج روماں تے اج پاپا ہووے اج بھرا ہووے اج اماں ہووے گھر دی رونق وسیع ہویا کیونکہ پیو ماں کیا ہے آوے دکھ تکلیف وجہ دھیاں پتراں کو تے دیندا پیو ماں دلا جڑے پریشان بیٹھے ہو ول دی یاد آوے کوئی آواز سن کھلو زندگی دے وچ سکون آوے دل دی کیفیت چینج ہوندی ہے تے والدین دی شفقت لگ وندے زندگی بد ویندی ہے آوے دکھ تکلیف وجہ دھیاں پتراں کو تے دیندا پیو ماں دلا سے جو مر ونجے تعبیر ہوئے تے ہوئے دا وقت بھی پاس ہے تے شبیر کو اپنی عظمت دا ہوئے اس ویلے احساس ہے جڑے یار بھی ذرا بتے شمیں نے پوچھیا تے کت کے ویر اپا توڑے دردی کفی ہے سمجھتا بیٹھا زور دا کو سبحان اللہ یار پاک نبی نال محبت رکھن والے حسنین دلانے نال تعلق رکھن والے قدر اولاد دی ماں پیو جان تے خودے ماں پیو نو با پیارے تے پیو ماروے عمرہ ساری تے میں نور رکھی دے مارے تے بھینا لکھ لکھ خوشیاں کر دیا تے جڑے ویر نے چڑھ دے کھارے میں صدقے حسین دے صبرہ تو جدے گوش دے گھوٹ کوار زور دا کرو سبحان اللہ اور پاک نبی نال محبت رکھن والے ہو جاگو رب نہ کروڑو پچھلے میرے والے ایکھو پاک نبی نال محبت رکھن والے حسنین دے نانے نال تعلق رکھن والے اچھا دھیاں نال کلام نہیں کریں دے دھیاں نال نہیں سے بولیں دے دھی کی بلا آدھی بابا سال سے بعد عید آوے شل لنگ پیا کر میں کو پیسے دی ضرورت نہیں ہے والی آگیا کر لوگ کو پتہ لگے کلی نہیں دے پھرا وارے اور جنہ دے وارے سوہن انہ کو کوئی گزری آندہ دھی کیا دعا منگ دیئے اور پاک نبی نال محبت رکھن والے ہو حسنین سے نانے نال تعلق رکھن والے ہو ہر دھی دے دل دی آس ہوندی تے پید فطر دی آدھی میں جو کچھ منگسا میں کو پاپا دے سی اے تانگ دھیاں کو رہ دی میں صدقے علی دی دھی تو بنا جنی عید دے دی رہی اکھ وہدی چاہ سر دی ماما پاپیدا رہی خان دے اٹھ دی پہدی علی میرا حسین ویر کیونکہ بھینا کو بھیراوہ دے ماروں میں شالا تجھ نمان بھیرا میں دے تروڑی بیٹھا ہے ویچ دیوارہ پئی بیٹھا ہے لوگا نال تیرے لنگر پہ چلن بھیراما نال بولیندا کوئی نہیں پاپے نال نہیں بولیندا مرن تو بعد آدے چار پیچا کھلاؤ مجد کو میں نے گھرو گھماؤ میں کہ زندگی عمل دیتا موئے چار پیاں کھڑا گھمینا ہے مرن تو بعد روٹی تے لنگر دا انتظام کوئی نہیں مرن تو بعد دیگا کھڑا پکوینا ہے اور جینے کو کھوایا نہیں بھی موئے کو کھڑا کھوے نہیں اور جنہیں زندگی جوالے
شہر دی خدمت کریں اج بھراواں نال رشتے نہیں کیتے لوگاں دے نال ساڈا تعلق ہے بھراواں کو بھراواں تے مانے جڑے بھرا نال پیار رکھدے زور سبحان اللہ چلا کچن مان بھراواں دے تے مکوے دی ساری آس او پت نہ ہوویں دنیا تے ہو ویندا وقت بھی پاس ہے تے شبیر کو اپنی عظمت دا ہویا اس ویلے احساس ہے جڑے یار بھی ضرب تے شمے نے پوچھیا تیرا کت گئے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق ہے والے صاحب ایک جملہ پڑھ دیا ذوق تازہ کر دیواں فرمایا کون عباس تھرا گئی دھرتی کربل دی تھرا گئی دھرتی کربل دی تے جڑا کیتی پرواہ جو کعبے جڑا ہاتھ رکھیا عباس نے تیغ تے ہورا اولاد مقابے ودا کئی می تے حق لانے دے علی دا در نایابے جبریل ہدے ایدے پیو وانگو ایدہ چہرہ تکڑا سوا پاک نبی نال محبت رکھن والے ہو قبلہ یا رسول اللہ حق چاہیے علی کی حقل میں دی کتھا علی کی حقل میں دی پری پٹھا کی تل میں دی آئی آفت کی تل میں دی وٹھیا پیدا اشا علی مقتدہ ہے کرونا ٹوٹا کو حلا کو انکتا انہیں گوری اشا کے دا کو انکتا حقیقت محمد داری رندہ بشر کی چاہتی لہنتا وہ نبی سیدہ منکر کلی کو بلدہ نبی آزاد بد دکھنے کلی کو نعرہ تکبیر نعرہ رسالت سبحان اللہ تمام آباوی دی وقار آپ اپنے نشستہ پہ تشریف رکھو جی ماشاءاللہ آج دی بات دے دولو جناب من علامہ پروفیسر میرے مراد جناب حضرت علامہ مولانا مفتی ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب زیدہ وجدہ ہوں آپ تشریف فرما ہوئے سٹیٹ جلوہ گر انشاءاللہ تعالیٰ چند لمحات بعد آپ دے نورانی وجدانی خطاب لاجواب میں اتھوں گل چھوڑے نہ پیا نہیں تمہید بدلا تو سب بولو دو کہ بزرگ انسان دعا مل ویسی زور دا کو سبحان اللہ اور پاک نبی نال محبت رکھن والے ہو حسنین دنانے نال تعلق رکھن والے ہو اسائیو اعتقاد رہنے ہیں سادہ مشکل کشا ہے علی مشکل کشا علی حج آگے سبحان اللہ سادہ مشکل کشا ہے علی جدے درد پہ بڑھتے ولی حج آگے سبحان اللہ یار سادہ مشکل کشا ہے علی جدے درد پہ بڑھتے ولی کعبہ بے شک او خانہ خدا ہے سادے پیر دے جمن دی جان آیا حیدر تے ہو گئی بھلی جدے درد پہ بڑھتے ولی اور عقیدے اللہ بندہ بولے جینو نارا علی دا نہ بھاوے جینو نارا علی دا نہ بھاوے ساڈی محفل دے وچ ہونا جینو نارا علی دا نہ بھاوے ساڈی محفل دے وچ ہونا آوے ساڈی مکدی گال مکی ساڈی مکدی
دیے گال مکی جندے درد پہ بن دے ولی میری عادت تو پتہ ہے اور پاک نبی نے محبت رکھن والے یہ یقیناً جتنا ذکر اذکار ہوئے قیامت والے دن سارے واسطے ذریعے نجات پھر کہ ٹھیک ناراض نہ تھی تواڈے پاسے رواج دا پتہ نہیں سارے پاسے جنازہ کھڑا ہوے نا تے بندے اعلان کرن دے نادن یار مر گئے جیڑا کہیں نال ناراضگی کیتی ودوئی معاف چکا تواڈے پاسے اعلان کرن جی اچھا موئے کو معاف کرن دے تواڈے پاسے جینے کو معاف کرن دا رواج ہے اللہ اکبر واہ واہ کیا بات موئے کو معافی دے دے مر گئے معافی پتہ لڑ تو سکتا نہیں معاف چکا جی کہ نہیں جینے کو معاف کیتی موئے بلیندہ نہیں جیندے بلیندہ نہیں مرن تو بعد میت کو ڈھول کے اٹھی میں نہ بول میں لاہور تو آیا کراچی تو آیا جینے بلیندہ نہ مرن تو بعد جڑا بول نہیں سکتا وہ بولے واہ بھائی موئے کو معافی دے دے کہ نہیں جینے کو معاف کر کے دے حضور فرمائے دو بندے دی لڑائی تھی بچے تے ایک دہن کو کہنا معافی مانگا تے میرا کوئی قصور ہے میں معافی مانگا میں تو سچا تے حضور کا فرمان ہے کہ دو بندے لڑ پویں تے ایک دا قصور نہ ہوے ون تے معافی چ منگے قیامت والا دن میں محمد اکٹھے ہوتے تو تے سارا سال بولیندہ نہیں بھی میں تے کو طریقہ ناراض نے آخر جملے تبلیغ دے اور میں کیا دبیا تو کہ میں طریقہ دسا جو فصل کی میں زیادہ تھی ماشاءاللہ تو سنی بتے ہو سو بھی فلانی سپرے گنو فلانی شے گنو میں طریقہ دسے نا تیری فصل نہ ودے نال اللہ بننا نہیں چھوڑنا کوشش کی تھی جو بننے تو کہ موٹر سائیکل لا کے پوے تے کو مہر کرے کوشش کر نال اللہ بننا تیرے کھاتے جو سویرے اٹھا ڈھا بننا اپنے پاسے تے کوشش کی تا روڈ تے مکان بنایا نا تے سیل گلی والے پاسے رکھی کر تیرا مرلے دا مکان ہوتی تے کوئی 4 مرلے نہ لگے تے میں کو بولے نا تیرا پنجاب کی گھر نا تے جے تیرے پاسے بننا کہے نہیں تے تیری فصل نہیں تھی جی تو سا رستے جڑے بند کریں دے ہو نا تو سا سمجھ دے ہو ساری روٹی ہی بننے دے بچے آج کوئی بننے تو ٹاپ کے موٹر سائیکل دکھاوے کہ 4 گربا دے نام ہیں تو میں کوئی مولوی نہ تو سا بننے بند کیتے ہیں دعا کرو اللہ میرے چاند جملے قبول تقریر میری اٹھاری رہ گئی اللہ سکون دین دے رستے سے چلنے دی توفیق عطا فرمائے سبحان اللہ ماشاءاللہ تو آئیے اب آگے